تظلمون ولا تظلمون. پنجواں گناہ جمعے دا ٹائم مک گیا. وَأَكْلُ مَالِ الْيَتِيمِ تے یتیم دا ناحق مال کھا جانا. کر لے قبضے، مار لے یتیماں نو، انہاں دیاں جائیداداں ہضم کر جا، تینوں لگ جائے گا پتہ. اج تے کم بڑا سوکھا ہے نا. انہاں دی کیڑی کنڈ ہے، انہاں دا کیڑا کوئی پیچھے ہے، تینوں لگے گا پتہ کدی. یہ 4 دن دی زندگی، یہ جڑا بے ایمانیاں تے دھوکھیاں دا مال کٹھا کرنا پیا ہے نا، تیرے نال قبر چ نہیں جانا. تو تے اوتھے جا کے تینوں تے سپ کھان گے، مارن گے ڈنگ، تے تیری یہ حرام کمائی بگانے کھان گے تے مزے اڑان گے. تینوں پہن گے لتر، تے تینوں پہن گے گرز تے کوڑے، تے تیریاں نکلن گیاں چیکاں. ہائے ہائے، سمجھ جا بیلیا، سمجھ جا. قرآن ان الذین یاکلون، اللہ سے حرام دے کو لقمے کو بھی بچا کے رکھے. وعدہ کر لو نہیں کھانا، مر جانا ہے پر حرام دا لقمہ بھی نہیں کھانا. ان الذین یاکلون، جڑی تین زندگی ملی ہے نا، یہ تے چھوڑی تھوڑی جی زندگی ہے. یہ تے منگویں ملی ہے تینوں، منگویں اج مک جائے کل مک جائے. جیڑی اگلی زندگی ہے وہ بڑی لمبی زندگی، مکنی کو نہیں، پھنس جائے گا. ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا. اللہ فرماندے نے او جڑے ظالم یتیماں دا مال کھاندے نے، انما یاکلون فی بطونہم نارا، اپنے پیٹاں اندر جہنم دی اگ بھر رہے ہیں. وسیصلون سعیرا، تے بالآخر انہاں دا ٹھکانہ بھی جہنم ہے. کنے گناہ ہو گئے؟ 5. وَالتَّوَلِّي يَوْمَ الزَّحْفِ، تے 6واں گناہ جدو مسلماناں تے کافراں دی جنگ ہو رہی ہوئے تے کنڈ دے کے میدان جنگ چوں نس جانا بھی بڑا وڈا گناہ ہے، جدی اللہ دے دربار وچ معافی کوئی نہیں. اللہ سنو جہاد دا جذبہ نصیب فرمائے. اللہ فلسطین دی مدد فرمائے. ہیں جے تانوں فلسطین جان دا موقع مل جائے پھر نسو گے، بھجو گے، گولیاں کانڈے کھاؤ گے کہ سینے اندر؟ خدا دی قسم جڑا اتھے مر جائے گا سیدھا رب دی جنت جائے گا. میرا ایمان ہے اللہ فلسطین دی مدد فرمائے. اچھی آمین کہو. اللہ امریکہ نو تباہ و برباد کر دے. کئی بندے امریکہ دا نام سن کے ہل جا، ہوئے امریکہ. جاؤ میں کہہ رہا، دہشت گرد امریکہ، ڈاکو امریکہ، بے ایمان امریکہ، غنڈہ امریکہ، ڈاکو امریکہ، قاتل امریکہ، دنیا دا سب تو وڈا تخریب کار بولو. اور اودا پالتو بدماش انڈیا تے اسرائیل. یاد رکھو، نہ انڈیا رہے گا نہ اسرائیل رہے گا، امریکہ نہ تو رہے گا. اس کائنات اندر رب دا قرآن رہے گا، محمد دا فرمان رہے گا، اور جہاد رہے گا تو اسلام رہے گا. وَالتَّوَلِّي يَوْمَ الزَّحْفِ، آخری تے 7واں گناہ، وَقَذْفُ الْمُحْصَنَاتِ الْمُؤْمِنَاتِ الْغَافِلَاتِ. گھراں اندر بیٹھیاں ہوئیاں پاک دامن نیک پاک بھولیاں بھالیاں مومنہ عورتاں تے جھوٹیاں تومتا لگا دینا، یہ بھی بڑا بڑا گناہ ہے جدی اللہ دے دربار جو معافی کوئی نہیں. سونیا اے او 7 گناہ نے
جڑے ناقابل معافی نے، کبیرہ گناہ نے، جنہاں دی کوئی معافی نہیں، انسان دی دنیا بھی برباد کر دیندے نے، آخرت بھی تباہ و برباد کر دیندے نے۔ میں اپنی ڈیوٹی ادا کر دیتی ہے، جو میرے ذمہ سی میں پہنچا دیتا ہے، جو اللہ نے مینوں سکھایا، پڑھایا، میرے ذہن اندر بٹھایا، ہاں جی وہ میں تھڑ تک پہنچا دیتا ہے۔ اللہ مینوں تانوں دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔